السلام علیکم میرے پنجابی بھراوو، کی حال چال اے؟ میں تہاڈا اپنا دوست، ویر، بھرا چوہدری محمد عثمان تہاڈے لئی اک بڑی مزاحیہ، مزیدار جیہی ویڈیو لے کے آیا اپنے پنجاب دے بارے۔ تے ساڈا یوٹیوب چینل ہیگا ساڈا چڑھدا ساڈا پنجاب، رنگیلا پنجاب، جیہدے چینل تے ساڈی ایہہ پہلی ویڈیو اپلوڈ ہو رہی اے۔ امیداں نیں تہاڈے نال کہ تسیں ساڈی ساریاں ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ کر کے بھرپور پیار دیو گے تے اپنا پنجابی نوں پنجابی دا محبت دا اظہار پورا کرو گے۔ تے اج اسیں ویڈیو شروع کرنے آں پنجاب دے بارے۔ ساڈے بڑے، جیویں کہ انڈیا دے وچ رواج ہیگا اے کہ لوک اپنے پنجاب، شہر، ملک دے بارے بڑا کجھ دسدے نیں، پر ساڈے ایسا کوئی نظام نئیں ہیگا۔ ساڈے ایتھے انج اے کہ پنجابیاں نوں پنجاب the history the ای نئیں پتہ۔ سانوں ایہی نئیں پتہ کہ ساڈا پنجاب کس ٹائم بنیا، کیویں بنیا، کیویں وجود چ آیا۔ جیویں اسیں کہنے آں کہ ساڈا چڑھدا پنجاب جیہڑا انڈیا والی سائیڈ تے آ، اوہدی تاریخ 150 سال پرانی، ہزاراں سال پرانی ملدی اے، لیکن جیہڑا پنجاب پاکستان چ اے، ایہدی تاریخ صرف 150 سال پرانی۔ 150 سال پرانی کیوں اے؟ سانوں اس چیز دا جواب ای نئیں پتہ، کیوں سانوں کسے نے دسیا ای نئیں اس بارے۔ تے ایہدا ایہی جواب اے وی تہانوں ایہو جیہیاں ساریاں ویڈیو اس دے متعلق ساڈے چینل تے لبھن گیاں۔ تے اسے لئی سارے بھرا ٹائمو ٹائم ساڈے چینل نوں سبسکرائب کر لو، ساریاں ویڈیو پنجابی تے آن گیاں۔ جے کتے غلطی معافی ہون دی صورت چ بھرا جی معافی گزار اے، معافی منگدا اے۔ تے اسیں چلو ویڈیو دا شروعات کرنے آں۔ ایہدے چ اسیں دساں گے وی ساڈے پنجاب چ کی فرق اے۔ مثال دے طور تے وی جیہڑا انڈین پنجاب اے، اوہدی تاریخ سانوں ہزاراں سال پرانی ملدی اے۔ تے جیہڑا ساڈے کول پاکستان چ پنجاب اے، جیہنوں اسیں لہندا پنجاب کہنے آں، اوہدی تاریخ بہت تھوڑی اے۔ اوہدی تاریخ کوئی سانوں 150 سال پہلے ملدی اے۔ اوہ ملن دی وجہ کی اے؟ وجہ ایہہ وی کہ جس ٹائم چڑھدا پنجاب ہیگا سی برٹش تے سکھاں کول، جس ٹائم برٹش نے حکومت کھوہی اے، اس ٹائم فیر اوہناں نے، سکھاں نے حکومت کھوہ لئی، انگریزاں نے سکھاں کول حکومت کھوہ لئی۔ اس ٹائم پنجابی ویر بھرا سکھ جیہڑے وی سی، اوہ ہو گئے انگریزاں دے خلاف۔ جدوں انگریزاں دے خلاف ہو گئے، انگریزاں نے اوہناں نوں اک اپنا یار دوست سجن بنان واسطے، اوہناں نوں اپنے کم کڈھان واسطے اوہناں نوں اوہناں نے اک نا پلان بنایا، جیہدا مقصد ایہہ سی وی سکھاں نوں اپنا کسے نہ کسے طرح اپنے نال رلایا جاوے۔ فیر اوہناں نے ویکھیا وی جیہڑا لہندی سائیڈ تے اے نا، جیہڑا لہندی سائیڈ تے پنجاب دا رقبہ، اوہ گنجان آباد پیا، کیونکہ اس دور دے وچ سارے لوکاں دی کھیتی باڑی کم کار سی۔ لوک کھیتی باڑی کردے سی تے کھیتی باڑی کردے سی تے کھیتی باڑی صرف اس ٹائم نہراں تے ہوندیاں نئیں سی۔ اس ٹائم صرف دریاواں دے کنڈیاں تے ہو گئی یا انج ہو گئی نا، نہ اوتھے دوسرا پانی دا نظام ہیگا سی کوئی، یا بارشی سیزناں تے ہوندی سی۔ تے ایہدی وجہ توں اوہناں نے، انگریزاں نے لہندے پنجاب ول دریائے راوی دا کنڈھا سب توں پہلے آباد کیتا۔ ایتھے اک تے آسانی سی اوہناں نوں کہ پانی لبھ جائے گا۔ تے دنیا دی تاریخ دے وچ پنجاب دی تے پاکستان یا مشترکہ بھارت دی ہی، مشترکہ پاک اور ہند دی نا سب توں پہلا نہری نظام انگریزاں نے بنایا سی۔ انگریزاں نوں اینا کو زیادہ کورا کٹ کرن دی وجہ کیوں پئی؟ اوہناں نوں ضرورت تاں پئی وی اوہناں دے اپنے بہت زیادہ مفاد سی۔ اوہناں نوں پنجابیاں نال کوئی غرض نئیں سی، اوہناں نوں اپنے بہت زیادہ مفاد سی۔ جیویں کہ اس دور تے گڈیاں نئیں سی ہوندیاں، گھوڑے ہوندے سی، نسلی گھوڑے باہروں منگان تے اوہناں نوں بہت زیادہ خرچہ آندا سی تے اس توں بعد کوئی نظام وی نئیں سی۔ تے پنجابیاں دے وی جتھے دے جتھے اوہناں تے روز حملہ کردے سی تے اوہناں نوں اپنی گرپ وی کمزور لگ رہی سی، اوہناں نوں اپنی پکڑ کمزور لگ رہی سی۔ اس وجہ توں اوہناں نے ایہی فیصلہ کیتا گیا کہ جیہڑا گنجان آباد علاقہ اے نا، اوہ ایہناں نوں دے دتا جائے، الاٹ کر دتا جائے۔ فیر اوہ الاٹ کرن دیاں وی کجھ شرائط رکھیاں گئیاں، جنہاں دے اتے کہ مثال دے طور تے وی اک پنجابی بھرا اے نا، اوہدے گھر اٹھ منڈے نیں تے دو کڑیاں نیں۔ اوہ اس واسطے جیہڑے بھرا دے گھر اٹھ کڑیاں منڈے نیں نا، اوہ اس زمین واسطے پکا امیدوار اے۔ اوہدی وجہ ایہہ کہ بھائی جیہدے گھر اٹھ جوان پتر ہون گے، اوہ زمین نوں زیادہ واہی کرے گا، زیادہ فصل اگائے گا تے اوہ اونا ہی برٹشاں دا نا تھلے رہے گا، اوہناں دا کم کردا رہے گا۔ کیونکہ اس ٹائم سارے پنجابی بھرا اک ورگے نئیں سی، کجھ ایسے وی سی جیہڑے ماڑے وی سی۔ تے ایہناں دے وچ سب توں زیادہ اکثریت تعداد دے وچ مطابق تن قوماں آئیاں سی، جنہاں دے وچوں پہلی قوم سی جٹ برادری، دوجی ہیگی سی ارائیاں دی برادری، تیجی قوم دے بارے ہلے کنفرم نئیں، اوہ کہندے نیں کہ رلی ملی قوم وی سی تے یا فیر کوئی پکی قوم وی سی انڈیا دی، اوہدے بارے اسیں کوئی پکی گل نئیں۔ تے اس توں بعد کی ہویا، اوہناں نے بلا لئے، بلا کے زمیناں الاٹ کیتیاں، اوہناں نوں ایتھے وسا دتا۔ تے ہن ساڈے بہت زیادہ لوکاں نوں ایہہ نئیں پتہ ہونا کہ پاکستان دے وچ چکی نظام کدوں دا شروع ہویا۔ مثال دے طور تے وی اسیں اج وی اپنے پنڈاں تھاواں تے جانے آں، اوہ ہر پنڈ نوں اک چک لگدا اے۔ مثال دے طور تے ساڈا لے لو، ساڈا چک ہیگا 7715 موہل والی۔ تے سانوں اوہ موہل والی چک نمبر کیہنے دتا؟ چک نمبر انگریزاں نے شروع کیتا، جس ٹائم پنجابی بھرا ایدھر آ گئے، لہندے پنجاب ول آ کے رہنا سہنا شروع کر دتا، تے اوس ٹائم اوہناں نوں کالونیاں چ ونڈ دتا گیا۔ کالونیاں انج بندیاں سی بئی نہر دے کنارے، سمندر دے کنارے، دریائے راوی دے کناریوں گھر بنائے، فیر اوتھے ونڈ دتا گیا، اوہناں نوں کالونیاں دے دتیاں۔ اوس توں بعد اسیں آنے آں نہری نظام والی گل پاسے۔ اگر جے شروع توں کم ہیگا سی تے فیر اوہناں نوں نہری نظام دی کی لوڑ پئی؟ مثال دے طور تے بئی جے اسیں شروع کیتا کم تے اوہناں نوں بہت زیادہ عوام دی ضرورت سی، کیونکہ پنجابی بھرا اک تاں تھوڑے تے ہے نہیں سی کہ جیہڑے اوہناں دے مخالف سی۔ سکھ برادریاں دے پنجابی بھرا، ہور وی بڑے پنجابی بھرا کہ جنہاں نے اوہناں دے اتے ظلم کیتا سی انگریزاں نے، اوہ اوہناں دے خلاف سی۔ تے اوس طرح اوہناں نے سوچیا بئی انج نہیں تے اکٹھا نا کوئی ایسا منصوبہ بنایا جائے کہ جیہڑا ایہہ، اوہدے لئی جو ایہہ سی کہ جیہڑا نہری دے لاگے لاگے نظام سی نا، اوہ تے اوہناں دا گیا بن، سر گیا۔ لیکن جیہڑا وڈا نظام ہو گیا، مثال دے طور تے اسیں لینے آں کہ جیہڑا باقی گنجان آباد علاقہ سی، اوہناں نے پہلے تے راوی دے کنارے کنڈھے تے وچھا لیا لائناں۔ فیر اوہناں نے کہیا نہیں، اسیں اپنی جنی زیادہ پنجابیاں نوں اپنا کانا کر سکنے آں، اسیں کانا کراں گے۔ اوہناں نے اوس توں بعد بھا جی نہری نظام دا متعارف کرایا، جو کہ اوس دور چ بہت وڈی مشکل کم سی، کیونکہ ایہہ نہری نظام نہ انگلینڈ چ سی، نہ ہور ملکاں چ وی نہیں سی، ٹھیک ہے۔ تے پاکستان دا پہلا نہری نظام انگریزاں نے بنایا۔ اوس نہری نظام دے وچ ایہہ نظام سی کہ اوہناں نے سب توں پہلے تے بہت زیادہ ریسرچ کیتی گئی کہ کس طرح کتھوں کیہڑی نہر کڈھاں گے تے کتھے جائے گی۔ ہن اسیں ویکھ رہے آں بئی پاکستان چ بہت زیادہ نہراں نیں جیہڑیاں کہ راوی نال جڑیاں نیں دریاواں نال۔ ایہہ صرف انگریزاں نے جوڑیاں سی تے اوس توں بعد اوہناں نے اوہناں نہراں دے کناریاں تے آبادی پائی۔ تے اوسے طرح ہی ساڈے پنجاب the history چلدی گئی، چلدی گئی تے ہن اسیں ایس ٹائم پنجاب چ کھڑے آں۔ تے پنجاب دے وچ اوس ٹائم جیہڑے میجر علاقے سی نا، جیہڑے ترقی پذیر علاقیاں دے وچ علاقے سی، اوہناں دے وچ لاہور سب توں وڈا علاقہ سی۔ اوس ٹائم ملتان تے گوجرانوالہ وی ہیگے سی، ملتان، سیالکوٹ، گوجرانوالہ وجود چ ہیگے سی، ترقی پذیر سی، لیکن اوہ پنجاب دا حصہ نہیں سی، اوہ کسے ہور شہر دا حصہ سی۔ پنجاب دا حصہ بعد چ بنے نیں۔ تے جیہڑا ساڈے کہن دے مطابق جیہڑا سب توں پہلا طریقہ آیا سی نا کہ کتاباں چ ملدا ہے، سب توں پہلا جیہڑا شہر بنیا سی آفیشلی پنجاب دا حصہ، جیہنے سب توں زیادہ ترقی کیتی ایدھر لہندے پنجاب پاکستان ول، اوہ ہیگا سی ساڈا لاہور۔ تے اسیں ایس ویڈیو دے وچ، ایس ولاگنگ دے وچ تہانوں اپنے سب توں پہلے شروعات ہی اپنے پیارے پنجاب توں کراں گے، تے جیہدیاں تہانوں اگے جا کے تصویراں دکھانے آں لاہور دیاں۔ تے اسیں انشاءاللہ ہر اپنی ویڈیو دے وچ تہانوں لاہور دے کسے نہ کسے ایسے مقام تے لجاواں گے بئی جیہڑا ساڈے لئی قابل فخر ہے، ساڈے لئی یاد دی، ساڈیاں آساں امیداں وڈیاں دیاں، بزرگاں دیاں اک یاداں ہی رہ جاندیاں نیں، اوہ تے چلے گئے نیں دنیا چھڈ کے۔ ہن انشاءاللہ اگلا ولاگ اسیں بناواں گے، جس دن وی بناواں گے اگلی ویڈیو، تے تہانوں دکھاواں گے بئی اسیں بادشاہ مسجد اپنی دکھاواں گے، مینار پاکستان دکھاواں گے، ہور وی جنا کجھ دکھایا گیا دکھاواں گے۔ تے ایس دے نال سانوں اجازت دیو، تہاڈے اپنے ہوسٹ محمد عثمان۔ تے سانوں امیداں نیں، آساں نیں کہ تسیں ساڈا چینل ساڈا رنگلا پنجاب پاکستان دا بھرپور سبسکرائب کرو گے۔ تے تہاڈے توں ایہی آساں امیداں نیں کہ پنجابی بھرا پنجابی دا بھرا ہوندا ہے۔ تے ہن ایسے نال ہی سانوں دیو اجازت، اللہ حافظ۔ سانوں کوئی